پرم تیرے تیرا نام لے لے سینہ ٹھار رہیاں نعت کا کچھ شعر پڑھے نا میراد نبی ہے نعت شریف کو پڑھے تھوڑی سی جو پیر صاحب کو زیادہ پسند ہے اسے دونوں کیونکہ آپ دونوں واپس جائیں گے ماں آپ کی انتظار کر رہی نا دونوں حاضری پیش کرنے کے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولیں دا نازل ہووے قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اوے نا زلفاں دے وچ جڑا پیچے اوے نا زلفاں دے وچ جڑا پیچے او جکو ول ول رب پیا دیکھے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولیں دا نازل ہووے قرآن اوے نا زلفاں دے وچ جڑا پیچے اوے نا زلفاں دے وچ جڑا پیچے او جکو ول ول رب پیا دیکھے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اوے نا زلفاں تے جیڑی پاگے اوے نا زلفاں تے جیڑی پاگے او سوا لکھ نبیاں دی لاجے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولیں دا نازل ہووے قرآن ہو جدو زلفاں دے کنڈل کھولے او جدو زلفاں دے کنڈل کھولے او بیا ہر عاشق جند گھولے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکھری شان لب کھولیں دا نازل ہووے قرآن